السلام علیکم، ست سری اکال دوستو۔ اج پنجابی پرچار دی ٹیم، ننکانہ صاحب اسیں ایتھے پہنچے سی۔ پنڈاں دی اسیں ویڈیوز تہانوں پہلے وی وکھاندے رہندے آں تے سانوں جدوں کوئی اچھا اک نیچرل ماحول ملے گا، اسیں اوہ تہانوں دکھاواں گے۔ سو اسیں اج بیٹھے آں ننکانہ صاحب توں کوئی 10 کلومیٹر دور۔ ساڈے نال ہن اجمل بھائی تے اویس صاحب۔ ایہناں نے بالکل بیابان دے وچ سبزیاں اگائیاں ہوئیاں ہن اور سبزی، ہرے بھرے اک تاں اوہناں دے پتے، دوسرا فیر ساڈے نال جیہڑے جٹ صاحب ہن، اوہناں نے تے باقاعدہ گونگلو کھا وی چکے ہن۔ تے میں ذرا اجمل صاحب تے اویس صاحب توں، ایہناں توں پچھنا واں کہ ایہہ کدوں توں ایہہ سبزیاں لا رہے ہن اور ایہہ سبزیاں کتھے ویچدے ہن، کس طرح ہوندا اے، ایہہ کیویں اگاندے ہن، کدوں اگاندے ہن۔ سو میں پہلے گل کراں گا اجمل بھائی دے نال۔ اجمل صاحب، ایہہ دسو کہ ایہہ سبزیاں والا کم جیہڑا اے، ایہہ کدوں توں تسیں کردے او تے ایہہ کیویں خیال آیا سبزیاں اگان دا؟ تقریباً 10 سال توں اسیں ایہہ کم کر رہے آں۔ ساڈے آباؤ اجداد شروع توں ای ایہہ کم کر رہے نیں تے بس لگاؤ ہیگا ایس چیز دے نال۔ ہاں۔ ٹھیک اے، ویسے دوسرے بھائی جاب وی کر رہے نیں، لیکن سانوں ایہناں چیزاں نال لگاؤ ہیگا۔ سبزی، ماناوالا سبزی منڈی، لاہور سبزی منڈی چ اسیں سبزیاں سیل کری دیاں، سپلائی کری دیاں نیں۔ تے موسمی لحاظ دے نال جیہڑا موسم ہووے، جیہڑی سبزی اوہدے چ آنی ہووے، اوہ لگائی دی اے۔ ٹھیک اے۔ تے اج کل تسیں ایہہ دسو بھئی اج کل کیہڑیاں جیہڑیاں سردیاں دیاں سبزیاں ہن، اوہدے وچ تسیں کیہڑیاں کیہڑیاں سبزیاں لائیاں ہن، کتنیاں کتنیاں لائیاں ہوئیاں؟ اسیں گاجراں لائیاں ہوئیاں نیں چھ کو پیلیاں، گونگلو لگے ہوئے نیں تہاڈے سامنے۔ جی۔ ٹھیک اے، اس توں پہلے میتھرے اسیں ختم کر چکے آں، ویچ چکے آں، یعنی کہ اس توں بعد گندم لگے گی، فیر آہستہ آہستہ اگے چلدیاں چلدیاں مختلف چیزاں۔ ٹھیک اے۔ اوہ ایہدے وچ اسیں جیہڑا دیکھیا، جیہڑی شہراں دے قریب سبزیاں ہوندیاں ہن، اوتھے، چونکہ میں آپ پینڈو آں اور ایہناں چیزاں سبزیاں آپ اسیں اگاندے ہوندے آں، اوتھے اک ہوندا کہ اوہ گندے پانی دے وچ پکدیاں ہن۔ اور جیہڑا جتنا شہر توں دور جیہڑی سبزی ہوئے گی، اوہ اتنی صاف پکے گی، اوہ نہری پانی دے نال پکے گی یا ٹیوب ویل they پانی دے نال پکے گی۔ سو اسیں نال ہن اویس صاحب ہن۔ اویس صاحب توں پچھنے آں کہ ایہناں دا ایہہ سبزیاں اگانا کس طرح ایہناں دا کوئی پیشن بنا، کس طرح، جدکہ باقی لڑکے تے اوہ تے اپنی جابز لبھدے نیں۔ ساڈا منڈا تے اج میٹرک دا ہوئے تاں اوہ کہندا میں کوئی کلرکی لبھاں، میں کجھ کراں۔ تے کیا اوہ کلرکی بہتر ہے یا کہ ایہہ سبزی ایہدے نال جڑا ہویا کہ لوکاں نوں لوکائی نوں صاف شفاف پانی دے وچ اگا کے سبزیاں دینیاں اور جیہدے وچ اک لوکائی دی خدمت اے؟ اویس صاحب، کی کہندے او ایہدے بارے؟ سر، الحمدللہ ساڈے لڑکے جاب وی کر رہے نیں، میں خود جاب کر رہیا واں، لیکن ایہہ آباؤ اجداد دا پیشہ اے، ٹھیک اے، تے ایہہ ساڈا، ایہنوں بہت اہمیت دتی جاندی اے ایس چیز نوں، تے ایس لئی اسیں ایہنوں وی بڑھ چڑھ کے ذرا فروغ کریدا اے۔ تے ایہہ دسو بھئی ایہہ کتنا عرصہ، ایہہ سبزی جیویں گاجر اے، ایہدا کی پراسیس ہوندا اے ایہدے اگان دا، اور فیر اینڈ تک تھوڑا جیہا سانوں دسو کہ ایہہ کدوں لائی دی اے، کتنا ہوندا اے، کتنے ایکسپینسز آندے نیں، کتنی ایہدے چ کوئی بچت ہوندی، تاکہ ساڈے سنن والے جیہڑے نیں اوہناں نوں کجھ ایہہ لگے کہ اس دے وچ کتنا کوئی بینیفٹ ہے اس اچھے کم دے نال۔ لو جی، اویس صاحب دسدے نیں۔ اج توں کوئی 2 ماہ پہلے اسیں ایہدی کاشت کیتی ہوئی اے، بیج لایا ہویا زمیناں دے وچ، اور انشاءاللہ اللہ پاک دا شکر ہیگا کہ سانوں بالکل ٹھیک ٹھاک اچھی روزی اللہ پاک عطا فرماؤندے نیں۔ ٹھیک اے، اور ایہدے چ کافی بچت ہیگی اے، اگر جنی محنت کرو اونی تہانوں بچت ملے گی۔ اور 3 مہینے دی ایہہ سب فصل ہیگی اے، اور انشاءاللہ ایہنوں مہینہ اک ہور لگے گا، فیر اس توں بعد ایہہ تیار ہو جائے گی اور انشاءاللہ اچھے ریٹ چ آئے گی، اچھا پیسہ ملے گا، اچھا منافع ملے گا۔ تے ایہدا اگر اسیں پر ایکڑ تے گل کریے اویس صاحب، تے پر ایکڑ کتنی کہندے گاجر تہاڈے نکلدی اے اگر من دے حساب نال لویے؟ تے 1 من the rate عام طور تے کی ہوندا اے اور اوہدے تے خرچہ کی آندا اے؟ 1 من the rate اج کل جیہڑا چل رہیا وا 1400 روپیہ، 1500 روپیہ، 1300 روپیہ، ایہہ تن ریٹ چل رہے نیں۔ گاجر دی شکل و صورت دیکھ کے اس حساب نال چل رہے نیں۔ اور فی الحال تے 80-90 توڑے بوریاں نکلنیاں نیں 1.5 من دیاں، لیکن اج توں مہینہ بعد اسیں ایہناں نوں پٹاں گے تے فیر انشاءاللہ ایہدے وچوں 150، 160، 170 اور ساڈیاں تے الحمدللہ 200 بوریاں تک وی نکلدیاں رہیاں۔ ٹھیک اے، مطلب ایہہ اے کہ کوئی 2 لکھ دے قریب قریب 1 ایکڑ جیہڑا ہے اوہ ہوندا اے۔ ہن اسیں جیہڑا میں تہاڈے توں بار بار سوال پچھنا، میں پچھ اس طرح رہیا واں کہ باقی لوکاں نوں وی ایہہ پتہ چلے بھئی ایہدے اگان دا فائدہ کی ہوندا اے اور باقی فصلاں دے اگینسٹ ایہہ اگر اگان گے تے اوہناں نوں کتنا منافع ہوئے گا، ایہدے تے خرچہ کتنا آندا اے اور تسیں جدوں ایہنوں واہی توں لے کے اس توں بعد ایہدے تے کی کی خرچہ کردے او، اوہ دسو سانوں تھوڑا۔ ٹوٹل خرچہ ایہدے تے 50,000 روپیہ آندا اے فی ایکڑ دا۔ ٹھیک اے۔ بیج توں لے کے وہائی اور پانی، ساڈے کول تے نہری پانی وی موجود ہیگا۔ ٹیوب ویل the خرچہ بہت کم آندا اے، لیکن جنہاں کول نہری پانی نہیں اے، اوہناں نوں فیر ٹیوب ویل the خرچہ کرنا پئے گا، اپنے ڈیزل وغیرہ دا۔ اس حساب نال فیر اوہناں دا خرچہ تھوڑا جیہا ودھ جائے گا، لیکن ایہہ کہ 60-70 ہزار روپے دے وچ انشاءاللہ تیار ہو جاندی اے۔ تے کی کہندے او، جیہڑا باقی وڈیاں فصلاں اگان والے زمیندار بدحال ہوئے ہوئے ہوندے نیں، اوہناں نوں مطلب اگر نرما اگان گے، نرمے دے وچوں سنڈی پے جائے گی، سپریاں دے پیسے پورے نہیں ہون گے، یا کہ باقی ہور فصلاں اگان گے، جونا اگان گے، مونجی جیہنوں اسیں بولدے آں، اوہ اگان گے، اوہناں دا ڈیزل دا خرچہ، کیونکہ نہری پانی تے ساڈے پنجاب دے وچ ہن مسئلہ ہے، کیونکہ پانی دے دریا تاں ساڈے وڈیاں نے ویچ دتے سی، پنجاب دے وچ پانی دا بہت کال ہے اور ڈیزل اج کل بہت مہنگا ہو چکا ہے۔ تے کی کہندے او کہ ایہناں سبزیاں تے کتنا پانی مونجی دے اگینسٹ گھٹ لگدا ہے اور ایہہ کتنی جلدی تیار ہو جاندی؟ ایہنوں شروع دے تے پہلے تہانوں لگاتار پانی لانا پیندا، ہر ہفتے بعد ایہناں نوں پانی لانا پیندا۔ لیکن ایہہ ہے کہ ہن اسیں ایہناں نوں چھڈ دتا ہویا ایہناں دے حال تے، ہن ایہناں نوں پانی دی ضرورت نہیں ہے۔ صرف آخری پانی اودوں لگنا جدوں ایہناں نوں پٹن دی ضرورت ہوئے گی۔ یعنی کہ کہہ لوو کہ ٹوٹل ایکڑ نوں تسیں پنج پانی لانے نیں، ٹوٹل ایکڑ نوں پنج دفعہ تسیں ایہنوں پانی لانا ہے، اس توں بعد گاجر تیار ہے۔ تے مونجی تے لگاتار لانے پیندے نیں پانی، جی، جی، کہ اوہدے چ پانی جمع روے۔ بہت شکریہ جی اویس صاحب تے اجمل صاحب۔ لو جی، ایہہ سی سانوں اک لگا کہ تہاڈے نال اک چیز شیئر کریے۔ روایتی قسم دے ویڈیو تاں تسیں دیکھدے ہی رہندے او، باقی چینل جتنے الیکٹرانک میڈیا ہے، اوہ تہانوں بھرمار کیتی رکھدا ہے نیوز دے ریلیٹڈ جتنے پیکجز ہوندے نیں، لیکن اس طرح دے پیکج ساڈی کوشش ہوندی ہے کہ اوہ تہاڈے سامنے لیائیے اور لوکاں نوں پتہ چلے کہ کیہڑی چیز کیویں اگدی ہے۔ ایہہ معلومات اسیں تہانوں دیندے رہواں گے۔ فی الحال سانوں اجازت دیو۔